اللہ سونیا میں جس چکی چ پسنا نہ پیا، اللہ میں جس کیفیت اندر بھی ہاں، سونے اللہ میں تینوں اپنا رب من کے داتا من کے راضی ہو گیا ہاں۔ سب تو پہلی گل ہے عقیدہ توحید کہ جے پیار چ بکھے ہو او دے بارے بندے دے نظریات عقائد بڑے صاف ستھرے ہونے چاہیے نے۔ او خالق سارے جگ دا اے جی عقیدہ توحید، او خالق سارے جگ دا او دے در تو ہی سب کچھ لبدا اونوں مالک ہونا پھبدا اے اسے دے سب نظارے نے، سارے جگ دا داتا کلا او مستوی عرش اللہ الرحمن علی العرش استوى، دل اندر اللہ نہیں، اگے اللہ نہیں، پچھے اللہ نہیں، کھبے اللہ نہیں، ہر شے چ اللہ نہیں۔ وحدت الوجود دا عقیدہ بھی گمراہی ہے، وحدت الشہود دا عقیدہ بھی گمراہی ہے۔ بکریاں چارن والی نو نبی علیہ السلام نے پوچھیا بی بی این اللہ، دس اللہ کتے وے؟ انہیں آکھیا فی السماء، آپ علیہ السلام نے کہنے لگی اللہ دی ذات آسمان تے وے۔ فرمایا انت مومنہ، تیرے ایمان اندر شک کوئی نہیں، اللہ پاک نے تینوں جنت دا مہمان بنا دیتا ہے۔ اس جگ دا داتا کلا او دے اتے رکھ تسلا تے جنہ پھڑ لیا او دا پلا او ننگ گئے پار کنارے نے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ احباب ذی وقار، اس وقت بہت ساریاں برکتاں جمع ہو گئی ہیں۔ کچھ برکتاں تواڈے علم اندر نے، اور شاید ایک ادھی برکت ایسی ہوئے کہ جہدا تانوں کما حق ہو احساس نہ ہو۔ ایک تو برکت والی بات یہ ہے کہ رمضان المبارک دا مہینہ ہے، والبرکہ الثانیہ یوم الجمعہ، اور دوسری برکت والی بات ہے کہ رمضان المبارک دا الحمدللہ پہلا خطبہ جمعہ، اور پھر تیسری برکت ہے کہ تسی اللہ دے بڑے چنیدہ برگزیدہ پسندیدہ حاضرین و سامعین و خواتین ہو کہ اول وقت اندر مسجد اندر تشریف فرماؤ۔ اچھا جدوں میں چوتھی ہوں تو برکت دسنی ہے نا، میرے دل اندر اس برکت دی بڑی خوشی ہے، اور سچی بات ہے کہ اس خوشی نال میریاں اکھاں نم نے۔ چوتھی برکت ہے کہ تسی اس جامعہ السلفیہ دے اندر تشریف فرماؤ کہ جتھے ماشاء اللہ تقریباً اللہ تبارک و تعالیٰ دی توحید بیان ہوندیاں 70 سال گزر چکے۔ اے دربار مزار بڑیاں بدترین جگہ نے جتھے 24 گھنٹے شرک ہوندا ہے۔ تسی اس الجامعہ السلفیہ دے اندر تشریف فرماؤ کہ 70 سال تو زیادہ دا عرصہ ہو گیا ہے۔ ایتھے رب دا قرآن بیان ہوتا ہے، ایتھے حدیث بیان ہو رہی ہے، سنت بیان ہو رہی ہے، اور منیمم علی الاقل کم و بیش تقریباً 40 تو 50 ہزار، حاجی صاحب توجہ، 40 تو 50 ہزار ایسے توحید دے چراغ جامعہ سلفیہ نے روشن کیتے نے جڑے پوری دنیا تے شرک نو مٹا رہے نے اور توحید دی روشنی نو پھیلا رہے ہیں۔ اس گل تے پھر غور کرو، کسی جگہ تے 10 منٹ اللہ دی توحید دی گل ہوئے نا، اللہ اتھوں نوزہ چک لیندا ہے، تے جتھے پونی صدی ہو گئی ہوئے صرف قال اللہ اور قال الرسول
ایک ساتھی مینوں کہہ رہا سی شیخ صاحب 10 سال ہو گئے نے شادی میں، میرے کول بیٹا نہیں، میں دعا ہی کراں گا، علم تواڈے کول میرے نال بھی بہت ہے، بس توجہ ذرا میرے ور رکھیو۔ اللہ سونیا شہر مبارک ہے، یوم مبارک ہے، وقت مبارک ہے، اور الجامعہ السلفیہ المبارک ہے۔ اللہ تبارک و تعالیٰ ساڑی پہلی دعا ہے جنہ کو نیک پتر نہیں، اللہ اپنی کمال قدرت نہ نیک پتر دے دے۔ آمین سارے کہنی ہے، پاویں آہستہ کہو لیکن سب آمین کہو، تاکہ نہ جانے کہ دی آمین اللہ قبول کر کے سب لی آسانیاں کر دے۔ اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے عطا کر۔ اللہ انہاں جو جدی والدہ فوت ہو گئی ہے، اللہ او دی قبر جنت دا بغیچہ بنا دے۔ اللہ جنہ دے والد فوت ہو گئے نے، وخاصتاً مشائخ الجامعہ السلفیہ، جامعہ دے اساتذہ چو طلبہ چو جو فوت ہو گئے نے، اللہ سب دیاں قبراں جنت دے بغیچے بنا دے۔ ایک سونی جی دعا کرو، اللہ تانوں تواڈی جلالت اور کبریائی دا واسطہ ہے، سانو ساری زندگی کسے بندے دا محتاج نہ کری، اللہ اولاد دا بھی محتاج نہ کری۔ سونی جی آمین کہو، اللہ اپنے ابو نو حج کران دی توفیق عطا فرما۔ گل سونا پتر، تیرے ابے نے 35 حج بھی کیتے نے نا، ایک خواہش پیدا کر اپنے دل چ، اللہ مینوں اینا کہ رزق حلال دے دے، اللہ مینوں اپنی ماں نو حج کران دی توفیق عطا فرما۔ اللہ ساڈا خاتمہ ایمان تے کر کے سانو بغیر حساب دے جنت الفردوس دا داخلہ نصیب فرما۔ وقت میرے کو بہت زیادہ ہے، بہت تھوڑا ہے، باتاں بہت زیادہ نے کتاب و سنت دیاں، چلو میں ایک ترتیب نہ شروع کرن دی کوشش کرنا۔ سونی جی دعا کرو، اللہ ساڈے بیان اندر، ساڈے وقت اندر، ساڈے اس بیٹھنے اندر اللہ اپنی برکت دا نزول فرما کے اج دا خطبہ ساڈے لئی جنت الفردوس دا ذریعہ بنا دے۔ اچھا اے تانوں گل دسن دی کوئی ضرورت نہیں کہ روزہ بہت بڑی نیکی ہے، بہت بڑا فرض ہے، ومن ارکان الخمسہ، یہ دین دا تھم آ۔ جڑا بندہ کہے نا میں نہیں روزے منتا، وہ کالا کافر ہے۔ جڑا سیرے تو کہے نا میں نہیں روزے منتا، منکر ہے نا جڑا روزیاں دا، وہ جو مرضی کردا پھر کالا بدترین کافر ہے۔ یعنی یہ من ارکان خمسہ ہے، رمضان المبارک دے روزے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، کسی بندے نے کہا مینوں یاد آ رہا ہے حدیث انجی ہے، کوئی اسپیشل جی نیکی دسو۔ آپ نے فرمایا روزے رکھیا کر۔ ہن اگلی گل دھیان نہ سنے، جی روزے کیوں رکھیا کراں؟ ہوئے ہوئے اے گل میں کہاں تے بڑی ویلیو ہے، شیخ کہن تے بڑی ویلیو ہے، یہ گل امام الانبیاء کہن تے کنی ویلیو ہے۔ آپ نے فرمایا روزے رکھیا کر، فَإِنَّهُ لَا عِدْلَ لَهُ، روزے ورگی نیکی دی کوئی نیکی مقابلہ نہیں کرتی، یہ دا جوڑ کوئی نہیں۔ رب دے پیار چ بھکھیاں رہنا اور فیصلہ بادی ہوئے چھوٹی نیکی۔ میرا کسی دسترخوان تے بھکھا بندہ 1 گھنٹہ انتظار کرے نا، جی راسک صاحب آ رہے ہیں، فلاں شیخ صاحب آ رہے ہیں، پھر کھانا کھاواں گے بھاویں بھوک لگی ہے، تو میرا دل وہ پیار نہ بھر جاتا ہے، یار انہیں 1 گھنٹہ بھوک برداشت کی ہے۔ ہوں ذرا توجہ کر کے دسو ہاں، تسی وہ اللہ دے مومن پیارے بندے ہو، تسی تے کم از کم 11-12 گھنٹے رب دے پیار چ بھکھے پیاسے رہندے ہو، تے اللہ بڑیاں غیرتاں والا ہے۔ بل ایدے تے زیادہ وقت دین دی لوڑ نہیں، بس میں تمہیں ایک بنیادی شے دس دینا۔ تسی چاہتے ہو نا کہ شیخ صاحب فرش تو گل اٹھے سیدھی عرش تے ٹر جائے، اینی پاور اور طاقت ہوے ساڈی تراویح اندر، روزیاں اندر، سخاوت اندر، ایدی بیس دسو، بنیاد دسو۔ سارے نالوں بنیادی گل اے شدت شوق۔ اچھا جدوں میں تانوں بلانا ہے نا ادوں تسی بول سکدے، ویکھو بھی کوشش کر کے میرے حل، تے جدوں میں تانوں جنہ کو بلاواں وہ بولنا تہاڈا جائز ہے۔ بنیادی گل ہے شدت شوق۔ کی کیا میں؟ یعنی خوشی دے نال تہاڈے پیر زمین تے ہی نہ لگن، اوے رمضان دا مہینہ آ گیا میری زندگی چ، اوے میں پھر اللہ دے پیار چ بھکھا رہاں گا، پیاسا رہاں گا، تراویحاں پڑھاں گا، تراویحاں پڑھاواں گا، اینا تانوں چاہ چڑھے
روزے رکھ کے تھوڑی جی آواز ہلکی کرو روزے رکھ کے تراویاں پڑھ کے کہ تواڈے خوشی دے ماریاں پیر ہی زمین تے نہ لگن. رمضان دا مہینہ کی آ گیا تانوں انج ہی لگے جویں اللہ دیاں خاص رحمتاں دے خزانیاں تے میرا ہاتھ پی گیا. بد دل ہو کے روزے رکھن نہ ہو جائے نہیں لبدا. ابو ناراض ہون گے, امی کی کہے گی ہٹا کٹا ہو گیا روزے. انج نہیں وہ گل بنتی. اہتمام شوق تواڈے غم مٹ جان کہ میری زندگی پھر ایک باری رمضان آ گیا. تے انہاں چاواں دا بڑا مل جے. حضرت موسیٰ علیہ السلام نا وہ اپنی قوم دے بندے نال لے تے تیز دوڑ پے تے قوم دے بندے پیچھے چھڈے تے آپ ہی کوہ طور تے پہنچ گئے. اللہ یہ چیزاں بہت ویندا جے, مت سمجھو کہ اللہ تہاڈا شوق نہیں ویندا. اللہ نے فرمایا وما اعجلک عن قومک یا موسیٰ قال هم اولائی علی اثری. موسیٰ اتنا دوڑ کے آ گئے ہیں خیر ہے. حضرت موسیٰ نے جڑا جواب دیتا ہے پاویں ایمان تازہ کر لیو. ویکھ لو رب دی محبت دے کیمرے کنے فٹ ہوندے نے جذبات تے. فرمایا بڑا پیر پٹ کے آئے موسیٰ خیر ہی. فرمایا اللہ خیر ہے, پیر تیز تاں پٹے نے تاکہ تو میری چال ہی ویکھ کے میرے تے راضی ہو جائے. اینو نا مرے حالاں دا کوئی کام کرنا. اسی بھی آنے اچھا پترا دودھ دتا ہی وینگنا پا کے دتا ہی اے کی کیتا ہی کام بھی کیتا ہی تے چائی نہیں کیتا. لو پہلی گل مکمل ہو گئی ہے. اے بنیاد آ خوشی, شدت شوق, شدت محبت. یہ نتیجہ پتا کی نکلے گا؟ ایمان تازہ کرا, یہ نتیجہ نکلے گا روزہ تسی اج ایک رکھیا ہے اللہ کہن گے ایک دا ثواب نہیں دینا. شوق یہ میں جاننا اینو 700 روزیاں دے برابر ثواب عطا کر دیو. اے کڑیاں رحمتاں برکتاں پریاں نے, اے کڑیاں رحمتاں برکتاں پریاں نے, خوشیاں مومناں تائیں چڑیاں نے, ایاں رحمتاں تمبو تان دیاں, واہ رونقاں ماہ رمضان دیاں. ہوندی رب دی عام منادی ہے کرو گناہاں دی بربادی ہے, رتاں آ گئیاں رب نو منان دیاں, واہ رونقاں ماہ رمضان دیاں, سونے اللہ دے مہمان دیاں. دعا میں کرنا اللہ سانو کمال جذبے اور شوق دے نال پورا مہینہ ٹک کے روزے رکھن دی, تراوی پڑھن دی, سخاوت کرن دی اور قرآن پڑھن دی اللہ پاک توفیق عطا فرمائے. احباب ذی وقار میں انشاءاللہ الرحمن بڑے ہی اختصار دے نال تواڈے سامنے چلو گلاں بہت زیادہ نے 5 باتاں کرنیاں. کنیاں باتاں؟ 3 چیزاں دا تعلق روزے دی قبولیت دے نال ہے. بیٹا بالکل سبق دی طرح نے باتاں سننیاں نے, سبق دی طرح. تُہیں الجامعہ السلفیہ چ بیٹھے ہو, اتنے پڑھائی سبق جاندے نے. کوشش کرو اج دے خطبے نو بھی سبق سمجھو تاکہ کتے نقصان نہ ہو جائے. 5 چیزاں میں انشاءاللہ بیان کرنیاں نے تے 3 دا تعلق ہے روزے دی قبولیت دے نال. اگر یہ 3 چیزاں نے تے روزہ قبول ہے, اگر یہ 3 چیزاں نہیں تے سرے تو روزے دی قبولیت دا معاملہ ہی مشکوک ہو جاتا ہے. رمضان وبال جان بن جاتا ہے. اور 2 چیزاں دا تعلق ہے روزے نو درجہ کمال تک پہنچان دا. جڑا بندہ آخر تے میریاں دسیاں 2 چیزاں انہاں تے خصوصی توجہ کرے گا او دا روزہ درجہ کمال تک پہنچ جائے گا. اور آخر تے انشاءاللہ میں تانوں ایک رمضان پیکج دینا ہے, وہ اذکار 5 تے مشتمل ہے. 5 اذکار میں تانوں دسنے نے, وہ تسی روزے دی حالت اندر موٹر سائیکل چلاندے, سائیکل چلاندے, دکان تے بیٹھے بڑی وہی گل ہے شوق نہ پڑھدیا رہنا. اگر خواتین تک میری آواز جا رہی ہے بیبیو, تانوں کسے چھلے کڑے دھاگے تے کسے جعلی بابے کو جوان دھیاں لے کے جان دی لوڑ نہیں. جامعہ السلفیہ دا پیغام غیرت بھی ہے, پیغام سنت بھی ہے. بس روزے دی حالت اندر افطاریاں بناؤ, کچن چ کام کاج کرو. تہاڈا کچن چ کام کاج کرنا ہے وقت ضائع نہیں. پکوڑے بنانا بھی عبادت آ,
افطاری تیار کرنا بھی بد کئی بیبیاں سمجھدیاں نے کہ ساڈے بندیاں سانوں وقت پایا ہوندا ہے کچن چ رہنیاں نے تے جڑے 5 وظیفے دساں گا کچن چ پڑھدیاں رہو اللہ رحمتاں تے جنتاں دے سارے دروازے ہی کھول دے گا لو ہن پھر گل شروع کریے ٹوٹل گلاں ہو گئیاں 10 تل کا اشارۃ کامل وقت میرے کو صرف میکسیمم 33 دقیقہ 33 منٹ میرے کو ٹائم ہن توجہ فرمانا سب نہ پہلی گل یار سیانے بندے بیٹھے ہو بیس تے اے وے نا قبولیت دی کہ اسی جے پیار چ بھکھے ہاں جے پیار چ پیاسے ہاں جے واسطے اسی روزہ رکھیا ہے تسی مینوں بول کے دسنا ہے کم از کم اس اللہ دے بارے ساڈا عقیدہ تے سونا ہونا چاہیے نا ہن ایک بندے دا اللہ دی ذات دے بارے عقیدہ ہی بڑا گندا ہے عقیدہ ہی بڑا بھیڑا ہے بڑا نکھریا نتریا حاجی صاحب ادھر رکھو صاف ستھرا عقیدہ ہوئے کتاب و سنت دے مطابق کہ اس کائنات دا خالق بھی اللہ ہے مالک بھی اللہ ہے قابض بھی اللہ ہے رازق بھی اللہ ہے تے جدو خالق اللہ ہے مالک اللہ ہے قابض اللہ ہے میرے سینے ٹھنڈ پا دیو پھر ساڈیاں سجدیاں دے لائق بھی پھر ساڈیاں دعاواں دے لائق بھی پھر ساڈی نظر و نیاز دے لائق بھی پھر ساڈے رکوع قیام دے لائق بھی جویں اللہ دی ذات ورگی کسے دی ذات نہیں پھر سینے ٹھنڈ پاؤ اللہ دیاں صفات ورگیاں کسے دیاں صفات جہمیاں دا بیڑا غرق ہو گیا کہ فرقہ گزریا جہمیاں وہ ذات مندے سن صفات دا انکار کردے سن بیڑا غرق ہو گیا معتزلہ دا اج جدوں تسی باب قول اللہ تعالی ونضع الموازین القسط لیوم القیامہ وان اعمال بنی آدم وقولهم یوزن اے بخاری دا آخری درس سن دیو نا 2 فرقیاں دا نام ہوندا ہے جہمیہ تے معتزلہ ایک نے آکھیا اللہ دیاں صفتاں ہے ہی نہیں تے ایک نے اللہ دیاں صفتاں دی طویل کر چھڈی پتہ نہیں انہوں نے موت پیندی سی اللہ دیاں صفتاں مندے حالاں موٹی جی گل ہے کہ رب دی ذات ورگی کسی دی ذات نہیں تے او دے اسماء تے او دیاں صفتاں ورگی اچھی بولو کسی دی صفت ہے مثال دے طور تے اللہ آسمان دنیا تے آندا ہے فیصلہ بادیو کیویں آندا ہے جویں دی شان دے لے کے اچھا کئی اے پتہ گمراہ فرقے کی آندے نے وہ آندے نے نہیں اللہ نہیں آندا اللہ دی رحمت آندی ہے اور جدوں بخاری چ آ گیا ینزل ربنا تبارک و تعالی کہ ساڈا رب نزول کردا ہے کیویں نزول کردا ہے جویں او دی ذات ورگی کسے دی ذات نہیں تے پھر او دے نزول ورگا اترن ورگا اچھی بولو کسے دا اترنا یار اس بندے دا کی روزہ ہے تسی مینوں دسو ہاں جڑا رب دا ہے ہی غدار ماں فوت ہو گئی پتر فوت ہو گیا ٹھڈا لگ گیا نقصان ہو گیا اللہ نہ کرے کو اگ لگ گئی کو وادا گھاٹا ہو گیا ایتھے چھلا پایا ایتھے کھڑا پایا ایتھے سجدہ کردا ایتھے سجدہ کردا ایماندار نہ دسو وہ غدار بندے دا بھی روزہ اب بھائیو تانوں اپنے فرقے مبارک ہون جماعتاں مبارک ہون رب دا واسطہ جے کسے ویلے کوئی تعصب دی اینک لا کے بھی گل سوچیا کرو جیڑا بندہ رب دا وفادار ہی نہیں ماڑی جی پین آئی ماڑی جی درد آئی تے چھلے پائی پھردا ہے کڑے پائی پھردا ہے غیراں نوں آوازاں ماردا پھردا ہے اور رب دا غدار بندہ بے وفا بندہ 30 روزے تھوڑے نے 300 سال بھی روزے رکھدا رہے تے اللہ پاک نوں دے بھکھیاں پیاسیاں رہن دی لوڑ نہیں یہ ہوں گل تسی مینوں دسنی ہے کہ جیڑا بندہ اللہ دی ونڈ تے ہی راضی نہیں او دے اندر ایک اللہ دے بارے گھٹن موجود آ ہاں مینوں پتر نہیں ملیا میں ایڈا نیک ہاں اتنا چنگا ہاں کیوں نہیں مینوں اللہ نے پتر دیتا اندر تھوڑا تھوڑا نا رسیا پھردا اللہ دے بارے کہ ماں کیوں فوت ہو گئی ہے میرے ابو کیوں فوت ہو گئے نے میری تنخواہ کیوں نہیں میرے سٹیٹس تے معیار دے مطابق جنہیں کٹے وٹے بندے لگے پھردے نے نا میرے پیارے بھائیو انہاں نوں ہی کما حقو ہو روزے دی قبولیت نہیں جے ملدی بس میں 100 گلاں دی ایک گل کرنا اگر انی گل کر کے نماز کھڑی کر دیاں تے خطبہ کامیاب ہے میرے بھائیو اللہ جس کنڈیشن چ رکھے جس کیفیت چ رکھے جس حالت چ رکھے جس پوزیشن چ رکھے رب دوے تد وی نہ دوے تد وی دے کے لے لوے تد بھی ہر حال تے کہنا ہے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا اللہ سونیا میں جس چکی چ پسنا نہ پیا اللہ میں جس کیفیت اندر بھی ہاں سونیا اللہ میں تینوں اپنا رب من کے داتا من کے راضی ہو گیا ہوں
سب تو پہلی گل ہے عقیدہ توحید کہ جہدے پیار چ بکھے ہو او دے بارے بندے دے نظریات عقائد بڑے صاف ستھرے ہونے چاہیے نے. او خالق سارے جگدا اے جی عقیدہ توحید. او خالق سارے جگدا او دے در تو ہی سب کچھ لبدا اونوں مالک ہونا پھبدا اے اوسے دے سب نظارے نے. سارے جگ دا داتا کلا او مستوی عرش اللہ الرحمن علی العرش استوى. دل اندر اللہ نہیں، اگے اللہ نہیں، پیچھے اللہ نہیں، کھبے اللہ نہیں، ہر شے چ اللہ نہیں. وحدت الوجود دا عقیدہ بھی گمراہی ہے، وحدت الشہود دا عقیدہ بھی گمراہی ہے. بکریاں چارن والی نو نبی علیہ السلام نے پوچھیا بی بی این اللہ، دس اللہ کتے وے؟ انہیں آکھیا فی السماء. آپ علیہ السلام نو کہنے لگی اللہ دی ذات آسمان تے وے. فرمایا انت مومنہ، تیرے ایمان اندر شک کوئی نہیں، اللہ پاک نے تینوں جنت دا مہمان بنا دیتا ہے. اس جگ دا داتا کلا او دے اتے رکھ تسلا تے جنہ پھڑ لیا او دا پلا او ننگ گئے پار کنارے نے. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. او دا جاری لنگر کھانا او دا جاری لنگر کھانا او دا کھاندا کل زمانہ او دا شان بڑا شہانہ اے سارے او دے درد منگتے نے. یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید ان یشاء یذہبکم ویأت بخلق جدید وما ذالک علی اللہ بعزیز. پہلی گل ہے کہ جے پیار چ بندہ بھکھا ہے او دے بارے عقیدہ بندے دا بڑا سونا ہوئے کہ میرا خالق اللہ ہے، مالک اللہ ہے، رازق اللہ ہے اور میری عبادت دے لائق میرا اللہ ہے. عقیدہ توحید دے اندر اگر رتی بر بھی کتے خرابی ہے تو میرے پیارے بھائیو ادھر ویکھیو روزے دا اجر باطل. راضی ہو جاؤ رب تے، وفا کر دے رب دی بارگاہ چ پیش ہو جاؤ. 100 گلاں دی ایک گل کرنا ممبر تے کھڑا ہو کے، ساری زندگی رب تہاڈی ایک دعا قبول نہ کرے پھر بھی تہاڈے دل دی اندر ایک نقطہ ملال نہ آوے. سینے ٹھنڈ پاؤ، ساڈیاں دعاواں سن لوے، اے دے اندر بھی حکمت ہے. تے اچھی بولو جے نہ سنے تے اے دے اندر بھی، بلکہ کوئی دعا نہیں جڑی وہ سندا نہ ہوئے. صرف فرق ہے تسی آکھیا پتر دے دو، انہیں پتر نہیں اللہ نے دیتا، اے دے بدلے بڑی وڈی آفت ڈگنی سی اللہ نے وہ دور کرتی. کئی لوگ آندے نے ساڈیاں دعاواں نہیں قبول ہوئیاں. بیبیاں کہندیاں نے مولوی صاحب میریاں تے اللہ سندا ہی نہیں. بیبیے کوئی دعا ایسی ہے ہی نہیں جڑی اللہ نہ سنے. یہاں تے اللہ من و ان الف تا یا اے ٹو زیڈ ابتدا تا انتہا جو منگیا دے دیندا ہے. تو یہاں اللہ پاک دے بدلے بڑی آفت مصیبت تو بچا لیندا ہے. تیسری قبولیت بتا کیڑی ہے؟ قیامت والے دن نیکیاں دا انبار لگا ہوئے گا. اللہ کہن گے ساریاں نیکیاں تیریاں نے. بندہ کہے گا یا اللہ میں تے نیکیاں کیتیاں نہیں، میریاں کیویں نے؟ اے فیصلہ آبادیو جامعہ سلفیہ چاہن والےو ویکھو رب دی قبولیت. اللہ فرماندے نے دعاواں تے کردا ساں، ہاں کردا ساں، میں نہیں سا سندا. فرمایا جنیاں دعاواں کیتیاں نے اج میں تیریاں ساریاں دعاواں نیکیاں دے ٹیراں اندر تبدیل کر دتیاں نے. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون.
پہلا پیغام ہے جے مشرک متقی نہیں جے اللہ تقوی واسطے بندے نو روزے رکھاندا ہے جس بندے اندر شرک ہے جڑا رب دی ونڈ تے راضی نہیں جڑا رب دا غدار ہے او متقی نہیں تے جے دے اندر تقوی نہیں آیا او دا روزہ درجہ قبولیت تک نہیں گیا ماشاءاللہ جنہ مجمع نا تا حد نگاہ بلا مبالغہ ہزاراں دی تعداد اندر مرد و خواتین آ گئے ہو سونی جی آمین کہو ہاں اللہ عقیدہ توحید دی غیرت دے کے محبت دے کے اللہ عقیدہ توحید تے شہادت تے عظمت دی اللہ موت نصیب فرما اللہ جاندہ ہے میں انشاءاللہ میرے جہاں پاپی ایتھے خطبہ پڑھا کے بخشیا جانا ہے انشاءاللہ اس جگہ تے 70 سال ہو گئے نے توحید دا دیوا روشن ہے ایتھوں دے اساتذہ نے 40 تو 50 ہزار دے قریب توحید دے دیوے روشن کیتے نے جڑے پوری دنیا تے اللہ دی توحید دی شمع نو روشن کر رہے نے اللہ توحید والے دعا نو معمولی نہ سمجھو جڑا میں بار بار دعا کرنا نا کاش تسی میرا سینہ چاک ہوئے تے دل دی کیفیت ویکھو اے بار بار نہیں کڑیاں لبدیاں اللہ پاک اپنی رحمت دے نال توحید والیاں وچ زندہ رکھیں توحید والیاں وچ اٹھائیں تے اللہ سانو توحید والیاں نے اپنی جنت دا مہمان بنائیں حضرات عزیز وقار ہن دوسری گل سن لو جے تے روزے دی قبولیت کھڑی جے دوسری گل یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون روزہ تے اللہ رکھاندا ہے تقوی جائے ہم مشرک متقی نہیں بدعت مدتی متقی نہیں غیر اللہ دی نظر و نیاز دین والا متقی نہیں شرکیہ تویز پان والا متقی نہیں روزے بھی رکھنا ہے اللہ پاک نے شرک بھی کرنا ہے ہن دوسری گل سن لو روزے دی قبولیت ہے اے دوسری گل میں بڑی لازمی سمجھانی ہے حاجی صاحب اللہ جاندا جے پتہ نہیں روزے داراں نو نا بعض روزے داراں نو تہاڈی گل نہیں مارکیٹ 'چ جا کے گلاں کرو اے جنیاں میں گلاں تہاڈے نال کرنا نا اے مارکیٹ 'چ بیٹھ کے کرن والیاں نے اٹھاں بازاراں 'چ بیٹھ کے کرن والیاں نے اوے لوگاں نو دسن والا کوئی نہیں سمجھان والا کوئی نہیں انہاں نو کھلاؤ افطاریاں کراؤ سحریاں کھلاؤ نال دین دیاں بنیادی گلاں کرو کہ روزے دی قبولیت لی عقیدہ توحید بنیاد ہے اور دوسری سب نالوں بڑی چیز پتہ کیڑی ہے ترک حرام لفظ میں ذرا عربی دا بولیا پر میں تواڈے کو سننا ہے ترک حرام مل کے بولو ہاں سارے نہیں بولے ترک حرام دا معنی ہے حرام چھڈ کے روزہ رکھ روزہ بھی رکھی جانا ہے حرام بھی پیوی جانا ہے حرام بھی بولی جانا ہے حرام بھی ویکھی جانا ہے ادھر ویکھ حرام بھی ٹھڈ وچ پالی جانا ہے کادا روزہ ہے بھائی سیب حلال دا تیر تو نہیں کھا رہا دودھ تو نہیں پی رہا ہن ایماندار نہ دسو اس بندے نو عقل مند کہو گے جڑا سادہ تازہ فریش پانی چھڈ کے تے پیشاب پینا شروع کر دے میرے پیارے بھائیو روزہ فاقہ کشی نہیں اور میرے بھائیو اللہ دا واسطہ اے کوئی ریفریشمنٹ نہیں روزہ تماشا نہیں کہ روزہ بھی رکھنا ہے تے سر دے والاں تو لے کے پیراں دے نوماں تک حرام چ ڈبے ہیں جی میں عقیدہ توحید بنیاد ہو فیصلہ بادی ہو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے اس کلپ نو عام کرو گل نو سمجھو حرام چھڈ کے روزے رکھو تاں روزہ قبولیت دے درجے تے پہنچدا ہے تاں اللہ پاک روزہ قبول کردا ہے 4 طرح دے حرام چھڈ دینے چاہیے نے ایک تے اپنے دل اندر حرام نہیں رکھنا دل اپنا بغض تو پاک کر او بھائی حسد تو پاک کر کوڑ تو پاک کر رشتہ داراں دے بارے نمازیاں دے بارے کوڑ چکی پھرنا ہے او دل دیا کالیا تیرا کہدا روزہ ہے جھگڑا ہو جاندہ ہے وادی کاٹی ہو جاندی ہے منہ ماری ہو جاندی ہے غصہ انسان نو آ جاندہ ہے لیکن جڑا بندہ ٹڈو پلیت ہے بغض دا مارے ہے کوڑ دا مارے ہے حسد دا مارے ہے وہ کہدا روزہ رکھ رہے ہے دعا کرو اللہ پاک سانو ہے بغض دے حسد چھڈ کے روزہ رکھن دی توفیق عطا فرمائے اب دیکھو نا ماشاءاللہ محراب ہے نا سب نالوں پہلے صفائی ہوندی ہے محراب دی گرد و غبار صاف ہوندا ہے رمضان آئے تو سب تو پہلے اندر مانجا مارنا چاہیے دل ہولا کرنا چاہیے گن گن کے انہاں نو معاف کرو جنہ جنہ تانوں ستایا ہے پھر ویکھیو اللہ روزے دی خوشی دیندا تے قبولیت دا درجہ دیندا دل دے اندر بغض ہوے حسد ہوے کینہ ہوے کوڑ ہوے
ਕਾਹਦਾ ਭੁੱਖਾ ਪਿਆਸਾਂ ਤੇ ਸੁੱਕੀਆਂ ਬੁੱਲੀਆਂ ਲਈ ਫਿਰਨਾ? ਇਹ ਖੋਖਲੀਆਂ ਸੁੱਕੀਆਂ ਬੁੱਲੀਆਂ ਨਹੀਂ ਰੱਬ ਨੂੰ ਚਾਹੀਦੀਆਂ। ਦੂਸਰੀ ਗੱਲ ਇਹ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਲੁਕਮਾ ਹਰਾਮ میں اللہ دا واسطہ دے کے کہنا ہے جامعہ سلفیہ دا پیغام افطاری کرن لگا کھجور چیک کر لیں کتے رشوت دے پیسیاں دی نہیں، کتے سود دے پیسیاں دی تے نہیں، کتے بہن دا حق تے نہیں ماریا، کتے چندہ خوری تے نہیں کردا، کتے فراڈ تے نہیں کردا، کتے مل تے چوری تے نہیں کردا، کتے مالک نہ بادا گھاٹا نہیں کردا۔ اور فیصلہ بادیو سب تو گندا انسان ہو جے جیڑا اپنیاں دھیاں نو افطاری کرواندا ہے تے حرام دے پیسیاں دی کرواندا ہے، ملاوٹ دے پیسیاں دی کرواندا ہے۔ لوگو لقمہ حرام تو بچو، دل دے بغض تو بچو، زبان دے آوارہ بولاں تو بچو، زبان دے آوارہ بول بھی حرام نے۔ ساڈے چو کئی لوگ سمجھتے ہیں، حاجی صاحب گل بڑی دھیان نہ سمجھنی، کہ کسے دے گھر ڈکیتی کریے نا تے یہی گناہ ہے۔ وہ سمجھتے ہیں کسے دے گھر چوری کریے نا یہی گناہ ہے۔ وہ سمجھتے ہیں کسے دے فیر مار کے خون بہا دئیے نا یہی گناہ ہے۔ الجامعہ سلفیہ دی اندر میرا فتویٰ کن کھول کے سن لو، شاید کہ کسی دے گھر چوری کرنا ایڈا وڈا گناہ نہیں، ڈکیتی کرنا ایڈا وڈا گناہ نہیں، کسی دیاں لتاں جو فیر مارنا ایڈا وڈا گناہ نہیں، جڈا وڈا گناہ ہے کہ کسی عزت دار بندے نو تسی نحق بے عزت کر دیو، او دے تے تہمت لگا کے انہوں گالی دے کے انہوں حاجی نمازی نیک انسان ہے، منٹ تو پہلے انہوں ذلیل کر کے رکھ دینا۔ میں نو تے ڈر لگدا ہے، میں جدن دی حدیث پڑھی ہے نبی علیہ السلام نے فرمایا کہ بندے دے روزے پورے، نمازاں پوریاں، ادھر ویکھو میری انگلیاں وال، زکاتاں پوریاں، صرف لوگاں تے تہمتاں لاندا سی، لوگاں دیاں عزتاں تے حملے کردا سی، سنیاں سنائیاں گلاں اگے پھیلا کے عزت دار بندیاں نو بے عزت کردا سی۔ فرمایا نمازاں برباد، روزے برباد، زکاتاں برباد، اللہ اس بدبخت نو جہنم رسید کر دے گا۔ بھائی جان ظلم حرام ہے، میں ان گل لمبی نہیں کرنی چاہتا ہے بھی میں گل ختم کرتی ہے۔ میرے یوٹیوب چینل عبد المنان راسخ تے عشاء تک انشاءاللہ خطبہ آ جائے گا، ہر بندے نو لنک شیئر کرو۔ اور روزے دیاں برکتاں کیوں نہیں مل رہیاں، روزے دیاں رحمتاں کیوں نہیں مل رہیاں؟ عقیدے دی غیرت نہ ہوئے تے روزے دیاں برکتاں نہیں جے مل دیاں تے بندہ سر دے والا تو لے کے پیراں دے نواں تک حرام چ اٹیا ہوئے تے میرے بھائیو روزے دیاں برکتاں نہیں جے مل دیاں۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اور جڑا بندہ دل چ بغض چکی پھردا ہے متقی نہیں جے، اور جڑا بندہ حسد چکی پھردا ہے متقی نہیں جے، اور جڑا بندہ اپنی زبان دے آوارہ بول بولدا ہے، ایدے تے تہمت لا دے، ایدا مذاق اڑا دے، کسی دی بیٹی دا مذاق اڑاندا ہے، کسی دی غربت دا مذاق اڑاندا ہے، کسی دے کاروبار دا مذاق اڑاندا ہے۔ شیخ صاحب کو فتویٰ لے لو، نبی علیہ السلام نے فرمایا بدترین ہونے واسطے زانی ہونا ضروری نہیں، وہ کائنات دا بدترین انسان ہے جڑا اپنے مسلمان بھرا نو حقیر سمجھدا ہے۔ حضرات عزیز وقار ہن تیسری گل سنیا جے، تاں روزے قبول جے تے تاں روزے اللہ دی بارگاہ دی شرف قبولیت پاندے جے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ تیسری گل ہے حب فرائض۔ اے بھی لفظ ایک باری بول لو فائدہ ہوئے گا انشاءاللہ۔ بھائی صاحب آواز سادہ کرو ہاں تھوڑی۔ حب فرائض، حب فرائض دا معنی ہے کہ فرض دی شدید محبت، سادہ بھی کرو تے ہلکی بھی کرو، فرضاں دی شدید محبت۔ ہن ایک بندہ زور دکان تے ضائع کر رہا ہے، اثر دکان تے ضائع کر رہا ہے، ادھر ویکھو مغرب تے گلچھڑے ہرا رہا افطاری چ بہ کے، عشاء دی نو پرواہ کوئی نہیں ہو، ادھر ویکھو فیصلہ بادیو شیخ برادری جے، سمجھدار جے، پڑھے لکھے جے، ایماندار میں دسو ایک کادا روزہ پیا رکھدا ہے؟ ساری رات عشاء تو لے کے فجر تک مسیتے وڑ کے آنسو بہاندے رہو، او دی اینی فضیلت نہیں جے جنی زور دی نماز جماعت نہ پڑھن دی فضیلت جے۔ اینو میرا مسئلہ سمجھ لو، اینو میرا فتویٰ سمجھ لو، اینو میرا علم سمجھ لو، اینو میرا خطبہ سمجھ لو۔ ساری رات ایک لت تے کھلو کے قیام کردا رہے، اونا اثر نہیں، اونا فائدہ نہیں ہو جنہ اثر دی نماز دکان چھڈ کے، گلا چھڈ کے، دفتر چھڈ کے، ملازمت چھڈ کے، مسجد اندر جا کے جماعت نہ اثر دی نماز پڑھن دا ثواب ہے۔
یار کیسے لوگوں دے حوصلے نے. انہیں الارم ہی 2 بجے کا لایا ہے. اثر دے نال ہمیشگی نہ زور پڑتا ہے. اے تیری کوئی زور نہیں. حب فرائض ہے قبولیت واسطے شرط ہے کہ فرض دی شدید محبت. کوشش کرو کسے طرح زکات دے داں, کسے طرح زکات دے داں. اے جڑا ذہن ہے نا کہ مولوی صاحب چکامی دے کے کسے طرح زکات تو جان چھٹ جائے, اس منفی ذہن چو باہر نکلو, زکات دی محبت پیدا کرو. ساڈے تقریباً علماء کرام دا ہن یہی فتوی ہے کہ جس بندے کو 52.5 تولے چاندی دے برابر پیسے نے نا, یہ شیخ صاحب تقریباً 5.5-6 لاکھ روپیہ بنتا ہے. جے کو ضرورت تو زائد 5.5-6 لاکھ چاہے پلاٹ کی شکل اندر سیو ہے, بینک بیلنس کی شکل اندر سیو ہے, گھر دے اندر کیش پیا ہے, وہ تے زکات فرض ہے. میں پھر عرض کراں گا, روزہ فاقہ کشی نہیں جے, روزہ تماشا نہیں جے, روزہ عادت نہیں جے. لوگو عقیدہ توحید دی غیرت پیدا کرو, ہر قسم دے حرام تو بچو تے فرضاں نال محبت کرو. سونی جی آمین کہو. اللہ سانو عقیدہ توحید دی مٹھاس چلا روزے رکھن دی توفیق دے دے. اللہ سانو حرام چھڑ کے دل ہولے کرو. یار وہ گل سنو, وعدے گھاٹے ہو جاندے نے یار, اور بیوی نال ہو جاندے نے, بھراواں نال ہو جاندے نے, ادھر رکھو جماعتیاں نال ہو جاندے نے. اپنا دل ہولا رکھیدا ہے. اللہ سانو فرضاں دی محبت نصیب فرما. بیبیاں بھی بیٹھیاں نے, تہاڈے کول جامعہ سلفیہ دا ٹائم ٹیبل ہونا چاہیے نمازاں دا. بالکل جدوں اذان دا ٹائم ہوئے مصلے تے آ جاؤ. جاگ دلا رمضان مبارک ساتھ تیرے تے آیا, تو کی اس دی خدمت کارن ہے سامان بنایا. کہ مومن لئی رمضان مبارک چند خوشی دا چڑھیا, تے بے سمجھاں مجہولاں دے کر آن سے آپا وڑیا. اے مومن تو رکھ لے روزہ, اے جو تینوں سمجھایا. سال پچھوں رمضان مبارک نال نصیباں آیا. ہاتھ دا روزہ تے کن دا روزہ, روزہ رکھ زبانوں. حدیث دا ترجمہ پیا کرنا, حدیث دا ترجمہ پیا سمجھانا. ہاتھ دا روزہ تے اکھ دا روزہ, روزہ رکھ زبانوں. پیریں روزہ تے پیٹیں روزہ, روزہ دلوں بجانو. اگلا جملہ کنا پیارا کہہ دیتا ہے, اے تن دا روزہ تے من دا روزہ, روزہ سارے بدن دا. تن دا روزہ تے من دا روزہ, روزہ سارے بدن دا. ایسے روزے دار یوتے وسے می کرم دا. حضرات زیوکار ہن 2 گلاں سنیاں جے, صرف میرے کو 10-12 منٹ باقی رہ گئے نے روزے قبول کرانے جے. پہلی گل ہے جے لوگوں توحید دے معاملے چ غیرت مند ہو جاؤ. اللہ نے ازمانا جے پتر لے کے, اللہ نے ازمانا جے باپ لے کے, اللہ نے ازمانا جے کتے تانوں ٹھڈا لگ جائے گا, اللہ نے ازمانا جے کتے دھی نوں چوک کے ہسپتال کر دے پھرو گے, اللہ نے ازمانا جے کتے پت نہیں جے رب نے دینے. توحید دے غدار نہ بنے ہو, توحید دے وفادار بنے ہو. دوجی گل اے یار بندہ لبڑ کے قبر چ ٹر جائے, اللہ دی قسم انہیں مولوی عبد المنان راسخ دا نقصان نہیں کیتا, انہیں مولانا چودھری یاسین ظفر دا نقصان نہیں کیتا, انہیں کسے دا نقصان نہیں کیتا. جڑا اندر دا گند لے کے, زبان دا گند لے کے مر گیا ہے, انہیں اپنی قبر ہی کالی کیتی ہے. تیسری گل ہے جے فرزانہ پیار کریا کرو, شیڈول بناؤ, پہلیاں سنتاں پڑھو, بعد دیاں پڑھو, فرزانہ پیار کرو. اے 3 کام کرو تے درجہ
قبول پائے گا روزہ تے جے چاہتے ہو درجہ کمال تک روزہ ٹر جائے پھر دو گلاں سن لو تے میں وظیفے بیان کراں دوسری گل ہے جے پہلی گل ہے جے اگر چاہتے ہو نا اللہ بڑا ہی اجر دا روزہ روزے دا اجر دے پھر دین دے نال جڑ جاؤ ادھر ویکھو دین دے نال جڑ جاؤ دین دے نال جڑ جاؤ دین نال جڑن واسطے میں تین گلاں دسنا ایک تے دین سکھیا کرو ترجمہ سکھیا کرو نماز سکھیا کرو اذکار سکھیا کرو جڑا بندہ نماز نہیں سکھدا بھاجی میرے ال ویکھو نماز نہیں سکھدا قرآن نہیں سکھدا ذکر نہیں سکھدا رٹے رٹائے معاملے کردا ہے او دا روزہ درجہ کمال تک نہیں جے پہنچدا تے جدوں بندے نوں پتہ ہوے نا میں اللہ نوں روزہ رکھ کے کی کہہ رہا اللہ چاہتا جے کلیجہ پھٹدا ہے جویں جویں روزہ لگدا ہے تیویں تیویں لذتاں ہوندیاں نے دین نہ جڑ جو پہلی گل دین سکھو تے دوسری گل پتہ کی ہے اے جڑے دین دے چراغ نے علماء طلباء اے انہاں دے نوکر بن جاؤ انہاں دے خادم بن جاؤ انہاں نوں اپنے وزیر سمجھو انہاں نوں اپنے منسٹر سمجھو انہاں نوں سونے دے چمچیاں چ کھلاؤ تیسری گل جے دین دے مرکزاں نال پیار کرو جویں الجامعہ سلفیہ جتھے توحید پڑھائی جا رہی ہے سنت پڑھائی جا رہی ہے نشیاں نوں دسترخوان تے کھوا کوئی حرج نہیں عام دنیا داراں مشرکاں بے ایماناں نوں کھوا کوئی حرج نہیں لیکن اس ٹائم تیری زکات تیرے مال تیرے وقت ادھر وے تیریاں دعاواں دی دین دے مرکزاں نوں بڑی لوڑ ہے اور تسی تے اگے ابتدا چ بڑے تھوڑے ہو شرک زیادہ ہے بدعت زیادہ ہے لٹ لو پھڑ لو خرافات زیادہ نے اللہ دی قسمیں اگر جائز ہوندا میں رمضان دے پہلے جمعے تہاڈے سامنے ہاتھ جوڑ کے کھڑا ہو جاندا اور لوگو جے خود عالم نہیں نہ بنے علماء نو سپورٹ کرو طلباء نو سپورٹ کرو ان مدارس نو سپورٹ کرو جتھوں توحید دے چراغ روشن ہوندے نے تے دین سکھو کوشش کرو تہاڈی وجہ تو کوئی یتیم بچہ پڑھ جائے تہاڈی وجہ تو کوئی یتیم بچی پڑھ جائے ہن ماشاءاللہ ہزاراں دی تعداد اندر رکھے طالب علم پڑھدے نے تے کوشش کرو ہاں حضرت شیخ صاحب تشریف فرما نے ایک بچے دا ماہانہ خرچہ ہے صرف 10,000 روپیہ ایک بچے دا ماہانہ خرچہ ہے صرف 10,000 روپیہ تے چونگے جو کنے میری عادت نہیں کہ ایسا تسی کھڑے ہو کوشش کرو بزرگاں نو حضرت شیخ صاحب نو یا دفتر اندر کوئی بھی ذمہ دار بیٹھا ہوئے اور جے 5 طالب علم ذمے لے سکنا لے جا تے اپنی اولاد نو نصیحت کر جاؤ پترو میں مر بھی جاواں تے انہاں طالب علماں دا ماہانہ خرچہ جاری رہے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے میں تے 5 بتیاں والی تجارت کرنا لولا خمسۃ مت تجارتو میں تے دکان کھولدا کپڑا بیچدا ہی 5 بندیاں لیاں سفیان بن عیینہ سفیان ثوری ابن علیہ محمد بن سماک فضیل بن ایاز انہاں چوں ایک قاری ایک عالم ہے ایک بہت بڑا محدث ہے اے دین دا دفاع کر دینے تے عبداللہ بن مبارک فرماندے نے میں انہاں دے خرچ کرنا خیر میں جڑی دسی جے گل روزے اندر کمال پیدا کرنا جے ایمان اندر کمال پیدا کرنا جے دین سکھو دین دے علماء نہ پیار کرو دینی مرکزاں نہ پیار کرو اور اس ٹائم سب نالوں زیادہ ضرورت جے مدارس نو تہاڈی توجہ تے محبت دی میرا کلیجہ پھڑ دیا گل کر لگیا تم ذرا دھیان نہ سنی اس ملک تے جامعہ سلفیہ دی کنی قدر و قیمت ہوئے گی جس ملک دے اندر درباراں دی تعداد تقریباً 1.5 لاکھ دے قریب چپے چپے تے شرک دا اڈا اے رب دے ولی نے مینوں تسی پوچھو نا شیخ صاحب رب دا ولی کیڑا ہے اس دور چ بندہ رب دا ولی ہے جن نے اپنا پتر حافظ قرآن بنایا جنہ اپنے پتر نو حدیث واسطے کلے ہے سنت واسطے کلے ہے جنہ مجمع ہے نا میرے سینے ٹھنڈ پا دیو اللہ ساڈے پتراں نو دین دا امام بنا دے نہیں بولے اللہ ساڈے پتراں نو دین دا امام بنا دے اللہ ساڈے بچیاں نو دین دا امام بنا دے جننے بچے الجامعہ سلفیہ اج پڑھ دین اللہ قرآن و حدیث دا امام بنا دے اور دوسری گل سن لو جے درجہ کمال تک روزہ پہنچانا جے پھر میرے شہزادیو اس رمضان نو الوداعی رمضان سمجھ کے گزارو انہاں غیبتاں نہیں جے چھڈیاں حاجی صاحب انہاں سود نہیں جے چھڈیا انہاں بینکاں تو قرضہ لینا نہیں جے چھڈیا انہاں غیبتاں نہیں جے چھڈیاں جنہاں دے اندر شیخ صاحب گل بیٹھی ہے کوئی نہیں اگلے روزے معافی مانگ لیں گے اوے اگلے روزے کنے ویکھے کدی ابو نہ بہ کے سحری کردا رہیا ہے نا کدی ابو نہ بہ کے افطاری کردا رہیا ہے نا کدی امی نہ بہ کے کردا رہیا ہے نا پکیاں کھاندا رہیا ہے نا کتھے ہی ماں سونی جی آمین کہو اللہ جنہ دے ماں باپ ٹر گئے نے جندے چالا مقام دے دے اللہ انہاں دے گناہاں نو معاف فرما دے ہن آ گیا رب دا پرونا جی
हुण आ गया रब दा परौणा जी, फिर ने किस्मतां नाल आउणा जी। जे किते जिंदगियां रहियां इंसान दियां वाह रौनक माह रमज़ान दियां, सोने अल्लाह दे मेहमान दियां। या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियामु कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। 5 गल्लां मैं मुकम्मल कर दित्तियां ने। पहली गल रोज़े कबूल कराने जे, धोई अपनी पालिश करो। दूजी गल हर हराम अपनी जिंदगी चो कड्डो। तीजी गल फर्जां नाल प्यार करो, नमाज़ां ज़ाए ना करो, ज़कातां ज़ाए ना करो। सच फर्ज है, सच्चे बन जाओ। और 2 गल्लां मैं दसियां ने, दीन नाल जुड़ जाओ, दीन सीखो, दीन दे उलमा नाल प्यार करो, दीनी मरकज़ां नाल प्यार करो। और दूसरी गल है रमज़ान आखिरी समझ के गुजारो। एक सोहनी जी दुआ ना कर लीए, अल्लाह रोज़े की हालत च मौत दई, नफली होवे या फर्जी होवे, अल्लाह रोज़े की हालत च मौत अता फरमाई, अल्लाह गुज़ू की हालत च मौत अता फरमाई। आखिरी रमज़ान समझ लो। इत्थे हुण मैं जरूरी समझना, मैं एक दुआ करा। या अल्लाह साढ़े फैसलाबाद के अंदर ओ या दुआवां करया करो, ओ दरवेशो, ओ सीने चौड़े करो। अल्लाह साढ़े फैसलाबाद के अंदर जिन्ने धोईद परस्त तेरे बंदे ते बंदियां टुर गए ने, अल्लाह उन्हां दियां कबरां नूर ना भर दे। असीं भी आउण वाले हैं, निरी भुख प्यास नहीं, कोई रोज़े दे पल्ले भी होवे कोई शै। फिर मैं एक फतवा दे चला, तराबियां पढ़ सकना पढ़, कोई कमी कुताही हो जाए तो खैर है। कुरान पढ़ सकना जे पढ़, कोई कमी कुताही हो जाए तो खैर ही। सदका कर सकना कर, जे कमी कुताही हो जाए तो खैर ही। पर जे तेरे अकीदे च गंद है, तेरे दिल च गंद है, जे तू फर्जां दा तारक है, ए काबिले माफी तलाफी मामला नहीं। दीन नाल प्यार करो। आखिरी समझो, हुण 5 वजीफे सुन लो। चलदे फिरदे कसरत ना पढ़ियो, किसे छल्ले, किसे कड़े, किसे धागे, किसे जाली बाबे की लोड़ नहीं। खवातीन जरा ध्यान ना सुनियो, खवातीन दे अकीदे थोड़े जे कमज़ोर हुंदे ने। सुबह सहरी तो लैके अफतारी तक आटा गुंदे पढ़ो, सहरी बनाते पढ़ो, अफतारी बनाते पढ़ो, तुसी दुकानां ते बैठे पढ़ो, 5 वजीफे पढ़ते रहा जे। अल्लाह तुहाडी जिंदगी दे गमां नूं खुशियां अंदर तब्दील कर देवेगा। इधरों ईद वास्ते आओगे तो अजीब ही बरकतां महसूस करोगे। हुण मैं 5 वजीफे तुहाडे सामने बयान कर देना। सब नालों वजीफा, पहला वजीफा जे ईमान ताज़ा होए ना, फिर भावें मुहब्बत दे नाल मेरे अल वेख के ईमान ताज़ा करियो। रोज़े की हालत के अंदर पढ़ना है, हस्बुनल्लाह व निअमल वकील। फिर की होया, मैं बीमार हो गया, मैनू अल्लाह काफ़ी है। फिर की होया, मेरी धी बीमार हो गई है, सानू अल्लाह काफ़ी है। फिर की हो गया, मेरा नुकसान हो गया, लोगो मैनू अल्लाह काफ़ी है। जेदे प्यार च मैं भुखा, जेदे प्यार च मैं प्यासा, वो अल्लाह मैनू अपड़ेगा, मेरे ते रहमतां दे छिट्टे पावेगा। हस्बुनल्लाह व निअमल वकील। बुल सुके ने, तकलीफ अंदर है, पर आंदा लोगो हस्बुनल्लाह व निअमल वकील, हस्बुनल्लाह व निअमल वकील। अल्लाह ताड़ी जिंदगी 5 स्टार होटल बना देगा, गुरबत की अग चो कढ़ेगा, झगड़ियां की अग चो कढ़ेगा, शरीके की अग चो कढ़ेगा, दुश्मनों की अग चो कढ़ेगा। वेख लो हज़रत इब्राहिम ने वजीफा पढ़िया सी ना, हस्बी अल्लाह व निअमल वकील। अल्लाह ने फरमाया या नारो कूनी बरदौ व सलामा, बरदौ व सलामन अला इब्राहीम। ओए आगे तू बुझना नहीं, तू 5 स्टार होटल बनना है, तो गुलजार बनना है। दूजा वजीफा पढ़ दे रहा जे। जिन्ने भी फस जाओ ना, रस्ते बंद ने, बूहे बंद ने, डॉक्टर ला इलाज करार दे दिता है। अब बाबे आ तेरे ते मुँह की हवाड़ अल्लाह नू कस्तूरी नालों भी चंगी लगती है। जो तू हस्बुनल्लाह व निअमल वकील दिलों कहना होएगा, तेरा रब तेरे नाल कितना प्यार करता होएगा। जो तू दिलों कहना होएगा ना, दूजा वजीफा केड़ा, ला इलाहा इल्ला अंत सुबहानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। तर्जुमा मैं करना, फिर सुभान अल्लाह कहो, पहले तर्जुमा सुनियो। ला इलाहा इल्ला अंता, अल्लाह कमी हो गई है, गलती हो गई है, अल्लाह गफलत हो गई है, पर एक गल ते दस ना, पाक रब्बा तेरी ज़ात भी पाक है, तेरी सिफात भी पाक ने, कमी तो मेरे को हो गई है, पर एक गल मैनू दस,
میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے، تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں۔ اے جے پیار محبت دیاں گلاں، اے جے جذبے دیاں گلاں۔ تے تیسرا وظیفہ اے سردار وظیفہ جے تیجا وظیفہ، اے ہزاراں دی تعداد اندر پڑھو، ایک ایک تسبیح کرن دی لوڑ نہیں۔ تیسرا وظیفہ پتہ کیڑا ہے؟ فرش تو اللہ چکے گا تے عرشاں تے لے جائے گا۔ وظیفہ سنو، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے چار کلمے روزے دی حالت اندر بہت زیادہ پڑھے ہو، انے فضائل جے ہر شے اللہ تہاڈی جھولی جی سٹے گا۔ آخری 1 منٹ اندر 2 وظیفے سن لو۔ چوتھا وظیفہ حضرت انس فرماندے نے میں نبی علیہ الصلوۃ والسلام دی تقریباً 10 سال خدمت کیتی ہے۔ نبی علیہ السلام نو کئی لوگ بڑے دکھ دیندے سن، تکلیفاں دیندے سن، کسی ویلے نبی علیہ السلام دا دل بجھ بھی جاندا سی۔ ادھر ویکھیو تھوڑے جے پریشان ہوندے سن، بیٹی دی قبر تے نہیں سن جاندے، چاچے حمزہ دی قبر تے نہیں سن جاندے، اور اپنے بیٹے دی قبر تے نہیں سن جاندے۔ دسو تہاڈے پاکستان دی کیڑی قبر ہے جڑی نبی دے چاچے دی قبر نالوں زیادہ برکت والی ہوئے، نبی دے پت دی قبر نالوں زیادہ برکت والی ہوئے؟ انس فرماندے نے جدوں بھی نبی علیہ السلام بے چین ہوندے، اوئے ہائے ہائے، تے نبی علیہ السلام دا کی پڑھ دے؟ چوتھا وظیفہ، یا حیو یا قیوم برحمتک استغیث۔ زندہ رہنے والے، زندگی دینے والے، سنبھلنے والے، سنبھالنے والے، میں تواڈے کو مدد منگنا تے تانوں تواڈی رحمت دا واسطہ دے کے مدد منگنا۔ پنجواں وظیفہ سنو تے نماز کھڑی کر دیاں میرے ویرو، پڑھ دے رہا جے حسبنا اللہ و نعم الوکیل، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ 100 گز رسا سرے تے گڑ جڑا کہندا نا راسک صاحب جی میرے کو بہتے وظیفے نہیں پڑھے جاندے، بس 5 گلاں پلے بن لے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ چوتھے نمبر تے یا حیو یا قیوم برحمتک استغیث تے برحمتک نستغیث۔ نستغیث اندر بیوی بھی آ جائے گی، بچے بھی آ جان گے۔ تے آخری وظیفہ پنجواں پتہ کیڑا ہے؟ روزے رکھو، تراویاں پڑھو، روزی افطار کراؤ، رب رب کرو، مدرسے خرچ کرو، سب کچھ کرو، تے تکبر نہیں کرنا۔ اے نہیں سمجھنا میں پتہ نہیں کی بن گیا۔ پھر 5ویں نمبر تے پتہ کی کہنا ہے؟ لا حول ولا قوت الا باللہ۔ اللہ ساریاں طاقتاں تیریاں نے، میرے جے گندے بندے نو تو توفیقاں دتیاں نے، میرے جے ڈگے بندے تے اتنا کرم کر دیتا ہی، میرے جے کمزور بندے نو اللہ دین دے چھڑے آئی، مدرسے تے دین دا پیار دے چھڑے آئی، دین والیاں دا پیار دے چھڑے آئی۔ اج دوستو میرے سینے ٹھنڈ پاؤ، پھر نماز کھڑی کراں، سانو چھلیاں دی لوڑ ادھے بول دیو خیر، ڈرے ڈرے چھلیاں دی لوڑ، کڑیاں دی لوڑ، دھاگیاں دی لوڑ، اچھی بولو جعلی بابیاں دی لوڑ، سانو ایتھے بہ کے وظیفے کھڑن دی لوڑ کیوں؟ سونا لب اپنے جدو کھولدا سی۔ اور جڑا وظیفہ میرے نبی پاک دیاں بلیاں نو لگ کے آیا ہے، وڈے تو وڈا بابا بھی کوئی وظیفہ بناوے، اچھی بولو نبی پاک دیاں بلیاں نو چھو کے آن والے وظیفے دا مقابلہ ہو سکدا؟ سونا لب اپنے جدو کھولدا سی، او تے رحمت موتی رولدا سی، جدا بولنا رب دا قرآن آیا، کائنات دا بن کے امام آیا، جیدی عظمت دی پہ تم گئیے، کل نبیاں دا سلطان آیا، لوکی پوج دے پیسن قبرانو، کچھ قبرانو کچھ حجرانو، اینا در در دیاں پجاریانو، سونا ایک در تے جھکانا آیا۔ تانوں نبی علیہ السلام نے لوارس نہیں چھڈیا۔ اے 5 وظیفے پڑھ دے رہا جے، عقیدہ توحید دا خیال کریا جے، حرام چھڈیا جے، فرزانہ پیار کریا جے، روزے قبول ہون گے، دین نہ جڑے رہا جے، دین سکھ دے رہا جے، دین داران دے جڑے دین دے چوکیدار نے انہاں نہ جڑے رہا جے، دین دے مرکزاں تے خرچ کر دے رہا جے، اور اس رمضان نو آخری سمجھ کے گزاریا جے، انشاءاللہ پھر تہاڈے منہ چو ہواڑ بھی ہے گی نا۔ اللہ دے نبی نے فرمایا، اللہ فرماندے نے مینوں کستوری نالوں بھی بہت ہی چنگی لگدی ہے۔ سونی جی آمین کہہ دیو۔ اللہ رمضان دے عمرے نصیب فرما، اللہ رمضان دے عمرے نصیب فرما، بیت اللہ دے حج نصیب فرما۔ 70 سال تو زائد عرصہ ہو گیا جامعہ سلفیہ نو، اللہ پاک اس جامعہ سلفیہ نو قیامت تک آباد اور شاد فرما۔ میں مجاملت دا قائل نہیں، تعریف دا قائل نہیں، لیکن میں حق ضرور بیان کر دینا۔ حضرت مولانا چودھری یاسین ظفر صاحب اور
اور دیگر جامعہ دے اساتذہ، اے لوگ صحیح محسن جماعت جے جڑے تواڈے بچیاں نو دین، توحید، سنت، دنیا 13 دے قریب شعبے الحمدللہ ساڈے جامعہ جاری نے. آگے بڑھو، دست و بازو بنو، صدقات، خیرات، عطیات، زکات سب دے نال ادارے نو مضبوط کرو. اللہ جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما. جاندے جاندے گل دسو انشاءاللہ 5 وظیفے پڑھ دے رہو گے نا انشاءاللہ؟ ہاتھ کھڑا کرو، کیڑا کیڑا پڑھے گا؟ کوئی عرض نہیں. انج نہ چکو، پورا چکو کہ دعا کرنا. اللہ جی نے پورا ہاتھ چک لیا نا، اللہ نو رمضان دے عمرے نصیب کر دے. ہاتھ چک لو، چنگے رہو گے. اللہ میدان عرفات چے وظیفے پڑھن دی توفیق دے دے. اللہ مینا دیاں راتاں وظیفے پڑھن دی توفیق دے دے. اللہ مدینے پڑھن دی توفیق دے دے. ہاتھ تھلے کرو. ہاں موت میرے تے بھی آنی ہے تے لمیاں حیاتیاں پاؤ. اللہ نے ٹائم مقرر کیتا ہے، آ ہی جانی ہے. اللہ دنیا تو جائیے، اللہ سانو وظیفے پڑھ دیا موت نصیب فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.